اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو ویکھن والیاں تے سنن والیاں جی السلام علیکم ورحمۃ اللہ۔ تمام ویڈیو ویکھن والیاں اگے، سنن والیاں اگے گزارش ہے کہ چینل نوں سبسکرائب کریا کرو، آپ لائک اور شیئر کریا کرو اور کمنٹس چ اپنے خیالات دا اظہار فرما کے میری رہنمائی فرمایا کرو۔ اللہ تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ عشق آکھیا علی دے لال تائیں، او چنگی توڑ نبھائی آ بھلا ہووی۔ او تیرے نانے وی نہیں کوئی کسر چھڈی، اکو حد مکائی آ بھلا ہووی۔ او موت ویکھ کے نہیں سی کیتی، لوٹی لڑدیاں پائی آ بھلا ہووی۔ او توں تے نہیں بس کیتی، میں ہن بس کیتی۔ او توں تے نہیں بس کیتی، میں ہن بس کیتی۔ بازی کھیڈ کے چائی آ بھلا ہووی۔ تے عشق آکھیا اے عاشقا، کربلا وی اپنے نام لکھوائی آ بھلا ہووی۔ تیرے جیہا صابر نہ کوئی ہور ہوسی، صبر دی حد مکائی آ بھلا ہووی۔ سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں۔ سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں، دین محمدی کے گلشن کھلا دیے ہیں۔ پڑھی نماز کربل دے وچ حسین سید، تے پیراں ہیٹھ اسلام نوں رولیا نہیں۔ حق باطل پیر حسین نے جدا کیتا، او سودا گھٹ توحید دا تولیا نہیں۔ او لاشا جوان علی اکبر دا لا کے نال سینے، او سید نے کلمہ اف زبان چوں بولیا نہیں۔ او پتر، ویر، بھانجے، بھتیجڑے، ساتھی سارے شہید ہو گئے۔ او یارو، لال فاطمہ دا فیر وی ڈولیا نہیں۔ آکھے پیر حسین، اللہ تیری رضا دی خاطر۔ آکھیا پیر مولا حسین نے، اللہ تیری رضا دی خاطر اک اک کر کے میں نے، اک اک کر کے میں نے سارے ہیرے لٹا دیے ہیں۔ سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں۔ نانے کے دین کے گلشن کھلا دیے ہیں۔